السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک سلام ٹھیک ہے بھائی جان. اج میں کھنے بالکل جناب سنگھ شکار توتے ڈول والی پل توتے شکار دکھائے بالکل زبردست چہرے شکار ہے پیا تے دے باوجود بندے بالکل کٹھے ون ٹو آل تھی چکے ہیں شکاری ون ٹو آل کو جاندے ودے ہیں کچھ آدھے پین تو کچھ دکھے ہیں شکاری بھی موٹر سائیکل لینا لگ گئے ہیں شکاری شکل واسطے لوگ آ چکے ہیں تے اون دے باوجود بھی چنگے چنگے شکاری بالکل جناب سے ہولے ہولے پیچھوں آدھے پین تے شکار دا شکل چنگا موبائل شکل ہے تے ڈسنے پین بہت وڈی بلا ہے پئی تے جڑا جیون سوئی اج میں پی شکار بلا چلی کھڑے اون دے کولو پوچھ دیاں جیون سوئی کولو جیون بھرا سلام تھی گیا کاکا کیا لگا کاکا ٹھیک ہو سیٹ ہو حال سنا جیون بیا نوی تازی سیٹ اے بھائی جیون بیٹھے تھی اجرا سمے پیتا پیرا کے مارے سی شکار دا اور اون دے باوجود تے بالکل سارے اجرا سیا کڑے تھے شکاری سارے وان ٹوال کرن تا ہے تے عوام بھی پہنچ چکی ہے ان ٹائم بالکل شکر لکھن واسطے تے بالکل شکاری کو جو کہہ سکتا ہے اے بھائی بالکل وان ٹوال عوام آ چکی ہے بالکل پہنچ گیا وہاں بالکل اے بھائی جان جیون دا بھرا کڑے لمسن بالکل جناب سن اے پیرو آڈی ہے اے ہن شکار دا بلا دا پیرا مار کے بالکل آیا کھڑے تے ان دے باوجود شکار دے کن پوچھ دیا ہے بلا دا پیلا کیویں ماری کیویں نہیں سی مارا کہ ہن ان کو ساری معلومات گن سوں کیوں اے بندے دا بھی پیرو آڈی ہے پیا پیرا چاہ سنگ دے تے ان دے باوجود بھائی جان شکار دا بھی سور دے بلا دا جڑا پیرا ہے بالکل ہن مار کے آئے اتھوں شکار دا تے ان دے کولوں پوچھ دیا معلومات گن دیا ہے بھی شکار دا کیویں پیرا ماری کتھوں بلا بلا ہے اے بھائی جان کتے بالکل آ گئے شکار دے آ گئے بالکل کتے موٹر سائیکل دے لوگ جا کے بالکل آیا کیالا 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 بھائی جان ڈالے بھی آ گئے بالکل شکار دے شگل دے ڈالے بھی تیار تھی کے آ گئے موٹر سائیکل رکشے دے بھی ڈالے تے کتے آ گئے بھائی جان بالکل شگل چنگا چنگا بالکل اے بھائی نے بالکل کتے آ گئے کتے نا انٹر لے ہیں پن بھائی جان ایڈو بالکل بھائی بھی کتے آ گئے بالکل زبردست عوام بہت زیادہ عوام تعداد تو عوام ہے بھائی شگل واسطے دیکھنے واسطے بالکل اے حاجی حمید والے کتے ہیں ہلو ہلو ہاں میں شکار تھے ہاں ہاں کیا لیا صاحب ٹھیک ہو اے بھائی حاجی ہم عید صاحب جناب سائیں سارے علاقے دے ماشاء اللہ شکاری وڈے نامی گرامی چاچا نور آیا کہ نا چاچا نور آیا کھڑے چاچا حسین ہوں یہ بھی بہت وڈے شکاری ہیں پائے بزرگ شکاری ہیں انہوں کی کمال مہربانی ہے جناب سائیں بہت تامن کرے ان شکار تے تے شکار وڈا شکار ہلی پہا بندی ہے میں جو تو تھوڑا جہاں رکے پہ ہیں تو کوئی شکار لازمی چسن چاہے تو شکار آنیا مار کینسر صاحب جناب سے یہ بھی سارے شکاری بڑے شکاری پائے مار کینسر کیا بات ہے